بابا جی اکثر فرماندے سن، "انھیں جانا، انھیں مان۔" ٹھیک ہے، اس حوالے نال میں اک کلام لکھوایا ہے۔ ہتھ اٹھا کے، جھنڈے بنا کے، لہرا کے کہنا ہے، ہاں، جانا تو انھیں جانا، مانا تو انھیں مانا، جانا تو انھیں جانا، مانا تو انھیں مانا، ہم نے مانا، جانا تو انھیں جانا، مانا تو انھیں مانا، جانا تو انھیں جانا، مانا تو انھیں مانا۔ بابا ہیں جو زہرا کے، حسنین کے ہیں نانا۔ بابا ہیں جو زہرا کے، حسنین کے ہیں نانا۔ ہم نے جانا تو انھیں جانا، مانا تو انھیں مانا۔ سب نے مانا، جانا تو انھیں جانا، مانا تو انھیں مانا۔ اچھا میاں صاحب، بابا جی، یہ درس گیا دے کر سرکار کا دیوانہ، کہ بس جانا تو انھیں جانا، مانا تو انھیں مانا، سب نے مانا، جانا تو انھیں جانا، مانا تو انھیں مانا۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ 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 لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ جانا تو انھیں جانا، مانا تو انھیں مانا۔ قبلہ، ایہہ شعر میں تہاڈی موجودگی چ پڑھن لگا کہ گونجے گا قیامت تک یہ نعرہ مستانہ۔ کیا؟ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ ہاں، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ ماشاءاللہ، تہاڈی مہربانی۔ ایہہ اگلے بندے بہہ جاؤ پلیز، بیٹھو، تھلے بیٹھو۔ یار جے چپ کر کے بہنا، نہیں تے فیر تہانوں بھیج دینا، ٹھیک ہے؟ فل ہو گئے ہو؟ نہیں، دو منڈے کہندے اسیں رہ گئے۔ تے چلو، ایہہ آخری دو کلام نیں۔ میاں صاحب، ہر بندے دا حل ہے، بچیاں دا حل کوئی نہیں۔ ٹھیک ہے؟ بچیاں دا کوئی حل نہیں، ایہہ اپنی مرضی دے مالک نیں۔ لیکن سانوں خوشی ہے کہ چلو آ تے جاندے نیں، ہیں؟ خوشی۔ اج جے اگر انج کردے نیں کل۔ فائنل نمبر۔ مرشد آلیو، آخری جیہڑا کلام اے، مینوں حکم اے کہ ماں تے باپ دی شان، ایہہ لازمی پڑھنا اے۔ اور ایہہ جیہڑے تسی کھڑے ہو یار، اوہ کرسیاں تے کتے بہہ جاؤ بھائی۔ ہیلو، بہہ جاؤ یار، پلیز بہہ جاؤ، تھلے بہہ جاؤ۔ ہن جوش والا کلام تے نہیں، ماں باپ دی شان اے، بہہ جاؤ پلیز۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ مینوں زاہد صاحب کہہ رہے نیں کہ ساریاں نوں اک دفعہ بٹھا دیو، جیہدی ڈیوٹی اے اوہ کھڑا رہوے۔ جیہڑا جیہڑا لبیک دا نعرہ لا رہیا سی نا، اوہنوں لبیک والے دی قسم اے، اک واری سارے پنڈال چ بہہ جاؤ۔ جیہڑا نعرہ لا رہیا سی پنڈال دے وچوں سارے، جیہڑا لبیک دا نعرہ لا رہیا سی، اوہنوں لبیک والے دی قسم اے، اک واری سارے بہہ جاؤ، سارے جتھے جگہ لبھدی بہہ جاؤ۔ بیٹھ جاؤ، سارے بیٹھ جاؤ، شاباش۔ تھوڑا جیہا ماحول چینج ہوئے۔ بیٹا بیٹھ جاؤ، میں کڈا وڈا واسطہ پایا۔ بیٹھ جاؤ، شاباش۔ نعرۂ تکبیر۔ جیہڑے کھڑے نیں، جلدی جلدی بہہ جاؤ۔ لبیک والا، اک لاؤ ذرا دوویں ہتھ چک کے، دل لا کے بولو ذرا، لبیک، لبیک، لبیک۔ ماشاءاللہ، جنہاں دیاں ماواں تے باپ ہے نیں، اللہ سلامت رکھے۔ جنہاں کول نہیں، اللہ صبر عطا فرمائے۔ بس آرام نال پلیز سن لو، صاحبزادہ صاحب دا حکم ہے کہ آرام نال تسی سنو۔